حدوں بہت جدائی گزری اور یار نے مکھ بکھایا مولا میرا یار ملنے دا اج ویلا کیوں نہیں آیا مولا میرا یار ملنے دا اج ویلا کیوں نہیں آیا اور رستہ اڈیکاں اے میں دل پر اپنے اتے محل اچھرے چڑھ کے جس ویلے دل کالی پاوے میں رواں اندر وڑے عزیزان گرامی خدیجہ الکبریٰ بھی بڑیاں بے قرار آنے بار بار رستہ ویندیاں نے حضور آئے کوئی نہیں لوگوں وقت بھی آ گیا میرے حضور واپس آ گئے حضور واپس آئے سرکار دے چاچے دے پھوپھیاں حضور دا استقبال کر نواز دے آئیاں حضور دے چاچے دے پھوپھیاں حضور نو واپس لے گئیاں اپنے گھر دے اندر لے گئیاں خدیجہ الکبریٰ نے اپنے غلام میسر نو پھڑیا تے کول بٹھایا بڑی توجہ کرے آجے بٹھا کے آکھن لگی میسرا دس نہ جڑی میں تیری ڈیوٹی لگائی سی کیویں پوری کر کے آیا محمد اندر کیڑی کیڑی خوبی ویکھیا کیڑی کیڑی خامی ویکھیا میسر آکھن لگا خدیجہ خامی دا لفظ استعمال نہ کر میں اس ہستی دی اندر خامی نام دا لفظ ہی کوئی نہیں ویکھیا او دے اندر جنیاں بھی ویکھیاں نے خوبیاں ہی ویکھیاں نے جناب میرے نبی دیاں خوبیاں بیان کردا رہیا میرے نبی دے کمالات بیان کردا رہیا میرے نبی دے کمال بیان کردا رہیا خدیجہ الکبریٰ دا دل باغ باغ ہوندا رہیا خدیجہ دا دل باغ باغ ہوندا رہیا خدیجہ دا دل کر دے انہیں کوئی بندہ ملے میں نکاح دا پیغام بھیجاں جناب اعلیٰ خدیجہ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ علماء فرماندے نے خدیجہ نے اپنی نفیسہ سہیلی نو بلایا آکھن لگی جانا ابو طالب دے کار نکاح دا پیغام لے کے چلی جا نفیسہ جناب ابو طالب دے بیڑے آئی آگے آکھن لگی ابو طالب خدیجہ الکبریٰ دے ولوں نکاح دا پیغام آیا ہے یہ بڑے اعزاز دی بات ہی ایڈی مالدار عورت دی طرفوں نکاح دا پیغام آنا جناب ابو طالب بھی بخوشی راضی ہو گئے جناب رشتہ طے ہو گیا نکاح دی تاریخ رکھی گئی اور نکاح دی تاریخ آ گئی میرے نبی سج دج کے دولہا بنے لوگو میرے نبی سج دج کے دولہا بنے کائنات اندر بڑے بڑے لوگ دولہا بنے ہونگے لیکن امام الانبیاء ورگا دولہا تے کوئی نہیں بنیا ہوئے گا نا اللہ دے محبوب ورگا دولہا تے کوئی نہیں بنیا ہوئے گا نا حضور سج دج کے دولہا بنے چاچے قربان پہ جاندے نے پھپھیاں واری پیاں جاندیاں نے اور میں لوگو میرا ذوق پیا کہندے عرشاں دا خدا بھی کہندا ہوئے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ روح فطرت بھی جھوم دی ہوئے گی آسمانہ دے فرشتے بھی جھک جھک نظارہ کر دے ہون رخ سرکار ساکو نظارہ ہو نہیں سکتا رکھے پڑھ لو ایک شعر مل کے پڑھ لئیے مزہ بنے گا رخ سرکار ساکو نظارہ ہو نہیں سکتا زمانے میں
محمد سا پیارا ہو۔ عزیزان گرامی میرے نبی دولہا بنے ہیں، برات تیار ہے، اللہ اکبر، برات تیار ہے، اور میرے نبی دی برات اندر میرے نبی دے بچپن دا یار ابو بکر صدیق، میرے حضور دے چچے براتی، دیگر رشتہ دار براتی، برات چل دی آ رہی ہے۔ چل دیاں جناب خدیجہ الکبریٰ دے ویڑے برات آئی، برات دا استقبال کیتا گیا، لنگر کھلایا گیا۔ لنگر کھلان تو بعد مسلمانوں میرے کریم نبی دے غلاموں نکاح پڑھن دی واری آئی۔ ادو نکاح انج پڑھے جاندے سن، لڑکی دا وکیل اور جناب لڑکی دا وکیل دوویں آمنے سامنے بیندے سن۔ پہلے لڑکی دا وکیل کھڑا ہوندا، کھڑا ہو کے اپنے خاندان دے کمالات شرافت بیان کردا، اپنے بچے دی شرافت و امانت بیان کردا، اور پھر لڑکی دا وکیل کھڑا ہوندا، لڑکی دے کمالات و شرافت بیان کردا، وہ اپنے قبیلے دی عظمت بیان کردا۔ میرے حضور دا جدوں نکاح ہویا نا، لوگوں میرے نبی دے نکاح دا خطبہ پڑھن واسطے جناب ابو طالب کھڑے ہوئے۔ کون کھڑے ہوئے جی؟ اللہ اکبر، جناب ابو طالب کھڑے ہوئے، کہ آپ نے کھڑے ہو کے نہ فرمایا اس اللہ دا شکر ہے جس اللہ نے سانو اولاد ابراہیم بنایا، اسماعیل دی کھیتی جو بنایا، حضرت ماں دی نسل جو بنایا، اس رب دا بڑا شکر ہے جن نے سانو بنی اسماعیل وچوں بنی ہاشم بنایا۔ عزیزان گرامی جناب ابو طالب نے خطبہ پڑھ کے فرمایا میں اپنے عزتاں والے، شرافتاں والے، امانتاں والے، کرامتاں والے اپنے عظیم بھتیجے محمد دا نکاح تہاڈی بیٹی خدیجہ دے نال کیتا۔ یہ نکاح دا خطبہ پڑھیا گیا۔ پھر جناب خدیجہ دی طرف انہاں دے چچا کھڑے ہوئے، حضرت عمر بن اسد کھڑے ہوئے، اٹھ کے آکھن لگے اساں اپنی عزتاں والی، طہارتاں والی، شرافتاں والی بیٹی جناب خدیجہ الکبریٰ دا نکاح تہاڈے بیٹے محمد نال کیتا، تسی قبول کر لو۔ انہاں آکھیا سانو قبول، انہاں آکھیا سانو قبول۔ نکاح مکمل ہو گیا۔ لوگوں نکاح ہو جائے نا، دلہن نو لے کے دلہا گھر آ جاندے، لیکن زمانے دی واحد عجیب تے ترین تے نرالی برات جڑی برات تے واپس آ گئی دلہا دلہن دے گھر رہ گیا۔ برات واپس آ گئی، دلہا دلہن دے گھر ہی رہ گیا۔ حضور دے گھر، حضور حضرت خدیجہ الکبریٰ دے کول ہی رہ گئے۔ نکاح ہو گیا۔ جدو شام ہوئی نا تے حضرت خدیجہ الکبریٰ نے ملازمہ نے حکم دیتا، فرمایا جنی میری زندگی دی سرمایہ ہے نا، مال و متاع ہے، سارا لے آندا گیا جناب سینے خدیجہ الکبریٰ دے اندر سارا مال کٹھا کیتا گیا، سونے چاندی دے ڈھیر لگ گئے۔ علماء نے لکھا فرمانے نے اتنے بڑے ڈھیر لگ گئے کہ میرے حضور ایک طرف تشریف فرمان ہے، دوسری طرف حضرت خدیجہ الکبریٰ تشریف فرمان تے حضرت خدیجہ الکبریٰ نو میرے حضور نظر نہیں ہوندے۔ انہوں نے بڑے ڈھیر سر سونے دے، حضرت خدیجہ الکبریٰ نے نا سارا کچھ حضور دے قدمت تو قربان کر کے آکھیا سونیا اج تو بعد میں بھی تیری، اے مال بھی تیرا۔ علماء فرماتے ہیں دو ہی ہستیاں ایسی ہوئیاں نے جنہاں نے حضور دے قدمہ تو جند جان بھی اور مال بھی قربان کرن دا اعلان کیتا، ایک حضرت ابو بکر صدیق سن تے حضرت خدیجہ الکبریٰ۔ آکھیا سونے سب کچھ تیرا ہے، اللہ اکبر، سونے سب کچھ تیرا ہے، تو سلطان حسن دی نگری ات راج سلامت تیرا، میں تتڑی دا وارث کویوں ترس کری۔ سب کچھ حضور دے نال لا دیتا جناب، میرے حضور بھی ایڈے کریم سن، ایڈے سخی سن۔ رات گزری تے صبح ہو جائے سورج نہیں اگن دیتا، میرے حضور نے سارا ہی مکے دے غریباں میں سارا مکے دے غریباں میں بن دیتا۔ اے حضور دا ولیمہ ہو رہا ہے جی،
حضور دا ولیمہ ہو رہا ہے، لوگ گوشت کر کے کھلاندے نے، گوشت بھی کھلایا گیا، دیگر کھانے کھلائے گئے، لیکن میرے حضور نے سونا منڈیا اپنے ولیمے والے۔ اللہ اکبر۔